السلام علیکم لو جی، تسیں دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں the like, comment تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسیں سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ میں ذرا خبراں خبراں دیکھ رہیا سی کوئی تازیاں ٹویٹر تے۔ ہاں جی، ٹویٹر تے ذرا کوئی فٹافٹ خبراں لبھ جاندیاں۔ پاکستان دے وچ تے بین ہے، لیکن فیر وی لوکی VPN لا کے تے پہنچ جاندے نیں اوتھے، کیونکہ خبر سب توں تیز ترین جیہڑی ہے، اوہ پہنچدی ہے جناب ٹویٹر توں ہی۔ ہاں جی، تے میں وی ٹویٹر تے اوتھے کتے نکر چلا کے دیکھدا رہنا واں کہ بھئی کی اج کل جیہڑا اپڈیٹ چل رہی ہے۔ تے اوہ اپڈیٹ مینوں نظر آئی خبر اک، اوہ حنیفہ پاؤڈر ہے نئیں جیہڑا، حنیفہ ایفیڈرین والا، نہیں سمجھ آئی؟ اوہ حنیفہ کنجر، ہاں، اوہ حنیفہ کنجر، حنیفہ بے غیرت، حنیفہ دگڑ دلہ، حنیفہ حرام دا۔ ہاں جی، اوہ حنیفہ پاؤڈریا کی کہہ رہیا؟ اوہ کہہ رہیا جی کہ عمران خان نوں فل نشے کرائے جا رہے نیں۔ ہاں، اوہ کہندا جی جیل چ جا کے ویکھو، ہاں، تے اوتھے تہانوں کوکین وی ملے گی، ہاں، اوتھے پتہ نہیں گانجا وی ملے گا، اوتھے ہیروئن وی ملے گی، اوتھے پتہ نہیں کی کی ملے گی۔ ہاں، سارا کجھ ملے گا۔ اور خان صاحب دا ناشتہ ہوٹل توں جاندا ہے۔ ہاں، ایہہ کیہڑی جیل ہے؟ اندازہ کرو، ایہہ حنیفہ پاؤڈریا کہہ رہیا۔ تے اور لازمی گل، ہن میں ایہدے تے کی کہنا سی؟ میں جا کے خبر سنائی بابا جی نوں۔ میں کہیا، بابا جی دیکھو حنیفہ کنجر کی کہہ رہیا۔ ہاں، بابا جی کہندے، بھئی اینیاں فیسلٹیاں دے رہیا ہے، ایہنے بھین وی دتی ہونی ہے کھان نوں۔ ہاں جی، اینا کجھ کھان نوں ملیا۔ بابا جی کہندے، لازمی ہے سالا خان دا۔ ہاں، ایہنے بھین وی پیش کیتی ہونی ہے اڈیالہ جیل جا کے کہ لو خان صاحب، ہاں، نشے تے سارے پورے نیں ایتھے، ایہہ وی کمی سی، ایہہ وی حساب لاؤ۔ ہاں، بابے کہندے خان شریف آدمی ہے، اوہنے کہنا کہ جا یار کم کر جا کے، توں کی بھین لے کے آ گیا میرے کول، بے غیرتا دلیا، ہاں، حرام دیا، دو نمبر آدمی، ایہہ بکواس کر رہیا۔ میں کہیا بابا جی، گل تہاڈی کوئی جیہڑی نا مینوں ٹھیک لگ رہی ہے، ہاں، کہ ہے سالا ہی خان دا، کیونکہ اینا قریبی اطلاع دے رہیا اندر دی کہ ہوٹل توں ناشتہ، بابا جی کہندے آپ سویرے سویرے ناشتہ لے کے جاندا اپنے بھنوئیے واسطے۔ ہاں، بابا جی کہندے، بے غیرتا بھنوئیے نوں ناشتہ کروانا، سانوں وی کروا۔ ہاں، میں کہیا بابا جی، اوہ صرف بھنوئیے نوں کرواندا۔ بابا جی کہندے، فیر میں تیار ہاں، مینوں وی بھنوئیا بنا لوے اپنا، بے غیرت کنجر دلہ۔ ہاں، کی کریے ہن؟ ایہو جیہی بکواس جدوں کرن گے کنجر لوک آ کے، ہاں، اوہ وی خان دے خلاف، تے لازمی گل ہے جواب دینا پیندا۔ اور بندا وی ہے، سمجھ آندی ہے کہ بھائی اوہ ڈیفینیٹلی اوہ سالا خان دا۔ ہاں، کیونکہ اینی اہم جیہڑی اندر دی اطلاع ہے نا، ہاں، اوہ کسے ہور آرے غیرے نوں نہیں، اوہ اوہنوں ہی مل سکدی ہے جیہڑا کہ آپ سپلائی کردا ہووے۔ ہاں، ایہہ بڑا وڈا سپلائر ہے، ضائع نہیں کر رہا، یقین کرو۔ ہاں، ایفیڈرین دے کیس چ ثابت ہو گیا سی ایہدے تے۔ ہاں، ایہہ اندر رہیا بڑا، اوہ تے ایہہ وی ڈیلاں ڈولاں لے کے جیہڑا نا نکل رہیا، پتہ نہیں کیس شاید اجے وی چل رہیا ہووے دا۔ لیکن ایہہ کہ بڑا وڈا سپلائر، ایفیڈرین دا وی سپلائر ہے تے دوجیاں چیزاں دا وی سپلائر ہے۔ بابا جی کہندے دوجیاں چیزاں تے ذرا فوکس کر کے دسو کہ کی کی سپلائی کردا۔ میں بابا جی ہر قسم دا مال سپلائی کردا۔ ہاں، کنجر آدمی ہے، ایہدے منہ تے دیکھو جنی لکھ دی لعنت پئی ہوئی ہے۔ ہاں، تہانوں لگدا کہ کوئی ایہو جیہی لعنت تسیں کتے دیکھی ہوئے گی؟ ایہہ لعنت تاں ہی پئی ہے، مودا کنجر۔ ہاں، جیہڑا نا، بلکہ کئی لوک مینوں کہندے نیں کہ یار مودے کنجر شریف آدمی سی۔ کاہدا شریف؟ اوہ کہندے اوہ تے اپنے جیہڑا نا غریباں دا دکھ سکھ پھرولدا سی، خیال رکھدا سی۔ مودے کنجر دا ناں نہ لوو۔ ہاں، ایہناں نوں نہ ملاؤ، کیونکہ ایس توں ایہہ اصلی کنجر نیں بے غیرت۔ ایہہ دگڑ دلے دو نمبر ایہو جیہیاں جیہڑیاں بکواس کر رہے نیں آ کے۔ ہاں جی، تے اوہ خیر، ایہدے لئی اینا ہی میں کہواں گا کہ بھئی، ہاں، خان نے تے بھین دتی ہے۔ ہاں، بابا جی نوں وی دے دلیا۔ ہاں، لیا کے۔ بابا جی کہندے، توں میری گل دا جواب نہیں دتا۔ میں کہیا، جی بابا جی، کیہڑی گل دا؟ بابا جی کہندے، کی کی سپلائی کردا؟ میں کہیا، بابا جی ہر قسم دی سپلائی کردا۔ ہاں، نکی موٹی چھوٹی جو وی، ہاں، پڑی چ نشہ ہوئے، ڈبی دے وچ نشے۔ بابے کہندے، نہیں نہیں، کوئی ہور شے دی گل کر۔ میں کہیا، بابا جی ہور تے مینوں نہیں پتا۔ ہاں، کنفرم ایہی ہے کہ بہت کجھ سپلائی کردا۔ بابا جی کہندے کہ ڈڈو وی سپلائی کردا کہ نہیں؟ میں بابا جی ڈڈو نے جپھیاں تے بہت پائی کھلوتا سی۔ ہاں، کوئی پتا نہیں، اوہ وی سپلائی کردا۔ بابا جی کہندے، جے ڈڈو نوں سپلائی کرے، ہاں، تے فیر میرے ول بھیج دے، میں چوکھے پیسے دے دیاں گا ایہنوں۔ ہاں، سارا ٹبر راضی ہوئے گا ایہناں کنجراں دا، ایہناں بے غیرتاں دا۔ ہاں، میرا خیال اینی کو بڑی ہے۔ ہاں، ہو ہور وی سکدی ہے۔ ہاں، تسیں کہو گے یار کہ ایس توں زیادہ کی ہو سکدی ہے؟ نہیں نہیں، ہور ہو وی سکدی اے، لیکن فیر گیم بڑی اگے نکل جائے گی، معاملہ اگے نکل جائے گا۔ دوجا جیہڑا بے غیرت دگڑ دلہ، ہاں جی، اوہ نہیں جیہڑا تنظیم سازی والا، ہاں، اوہ جیہڑا لتاں اتے چکیاں سی اوہنے، ہاں، ہسپتال پیا سی تے چیخ و پکار کر رہیا سی، بڑا کٹیا مینوں۔ تے پچھیا گیا کہ کی تینوں کٹیا؟ کہن لگا، میں رات دے 2 وجے تنظیم سازی کرن گیا سی۔ ہاں، اوہ جیہڑی دوجی فیمیل MNA اے کوئی، ہاں، اوہدے گھر، تے اوہدے بھراواں نے چنگی تنظیم سازی کیتی سی۔ ہاں، چنگا گلہ ٹھوکیا ایہنوں۔ ہسپتال گیا، چیکاں مارے تے اوتھے جا کے کہ مینوں بہت کٹیا جی۔ ایہہ کی بکواس کر رہیا؟ ایہہ کہہ رہیا کہ جی عمران خان اگر آکسفورڈ یونیورسٹی دا چانسلر بن گیا تے جیہڑے سٹوڈنٹ نیں اوہناں تے بہت برا اثر پئے گا۔ یار، اندازہ کرو، ایہناں بے غیرتاں نوں شرم وی نہیں آندی۔ ہاں، او بے غیرتو، اپنے گریبان چ جھاکو۔ ہاں، او دلال، او دلال چوہدری، ہاں، ایہدا تے ناں وی دلال اے، دلے دا۔ ہاں، دلہ دو نمبر حرام دا۔ ہاں، اج ذرا گالاں زیادہ ہو گئیاں نیں۔ میں تے ایہنوں کہندا واں کہ بابا جی کہندے نیں، بلکہ کہ بابا جی کہندے ایہہ گالاں گولاں نہیں ہوندیاں۔ ہاں، ایہہ تے کھنڈ گھیو دے پتیسے نیں جیہڑے زبان توں نکلدے نیں، کھنڈ گھیو دے پتیسے۔ ہاں، ایہہ پتیسیاں نال نوازیا جا رہیا اے ایہہ جیہڑا دگڑ دلہ دلال۔ ہاں، ایہہ بے غیرت آدمی، توں اپنے گریبان چ جھاک۔ ہاں، تے دیکھ توں کیویں لتاں چوڑیاں کر کے لما پیا سی۔ ہاں، اوہ اندر دی گل جیہڑی نا، ایہہ بابا جی نے دسی اے۔ بابا جی کہندے، ایہنوں مار اینی نہیں پئی۔ میں کہیا، بابا جی، ہسپتال دے وچ تے گیا سی۔ بابا جی فرماندے، اوہ کسے ہور چکر چ گیا سی۔ ہاں، بابا جی فرماندے آ، جیہڑا سرجری والا سوٹ پایا نا، عام بندہ کوئی کسے سٹ سٹ لگ جائے، اوہنوں ایہہ اینا نہیں پواندے آ بلو رنگ دا جیہڑا۔ ہاں، ایہہ خاص جیہڑا کسے نوں کوئی وڈا آپریشن کرنا ہووے نا جیہدا، بابا جی فرماندے، اوہ جیہڑا نا ایہنوں پواندے نیں۔ تے بابا جی فرماندے نیں، ایہدا بڑا وڈا آپریشن ہویا۔ ایہہ جدوں گیا سی ملن واسطے راتی، ہاں، ایہہ اپنے حساب سی، اپنے چکر سی کہ تنظیم سازی رل کے کراں گے۔ ہاں، اوہنے اپنے بھراواں نوں دسیا کہ ایہہ بے غیرت دا بچہ میرے پچھے پیا اے، دلہ، دلال چوہدری۔ ہاں، ایہنے کرنی اے تنظیم سازی، تے تسی ذرا ایہدی تنظیم سازی کرو رل کے۔ تے بابا جی فرماندے نیں کہ اوہ آئے نیں پہلے، آ کے اوہناں نے دو ریپٹے مارے نیں۔ ہاں، تے ایہہ کہندا، اچھا چلو ریپٹے مارتے، ہن مینوں اجازت دیو۔ ہاں، نہیں تے کسے ہور دن کر لاں گے تنظیم سازی، ایڈی کیہڑی گل اے؟ اوہ کہندے، نہیں نہیں، ہاں، تنظیم سازی اج راتی ہوئے گی، اور کراں گے وی اسی، اور تیرے نال کراں گے۔ ہاں، بابا جی فرماندے، اوہ فیر دو جنیاں نے ایہدیاں باہواں تے چکیا، جنیاں نے ایہدیاں لتاں تے چکیا، اوہ فیر اندر لے گئے ایہنوں۔ ہاں، پتہ نہیں کیہڑی کوٹھڑی چ کتے لے گئے، کمرے چ۔ ہاں، اوہ فیر جنہاں نے باہواں چکیاں سی، اوہناں نے تھلے رکھ دتیاں۔ ہاں، جنہاں نے لتاں چکیاں سی، اوہناں نے پتہ نہیں کی کیتا۔ بیڑے ایہناں دے غرق ہو گئے، ایہدا خانہ خراب ہو گیا۔ بابا جی فرماندے، اوہدے بعد فیر ایہہ جیہڑا نا، اوہ بڑی مشکل فیر ایہنوں لے گئے ہسپتال۔ اوہ تاں اوہناں نے پایا فیر اوہ سرجری جیہڑی نا۔ میں کہیا، بابا جی، اوہ لتاں چک کے ایہدیاں کی کر رہے سی؟ بابا جی فرماندے، اوہ کناں چ مار رہے سی۔ ہاں، لتاں تے چک کے کناں چ مار رہے سی۔ ایہہ ہویا تاں اوہ زخمی ہویا تے ایہدی وڈی سرجری ہوئی اے۔ ہاں، غلط نہیں سمجھنا۔ ہاں، تے اوہ سرجری کیتی ایہدی لتاں لتاں دی، فیر جوڑیاں نوں ٹانکے ٹونکے لائے اوہناں نے، پتہ نہیں کتھے۔ ہاں، اوہدے بعد جا کے سیٹ ہویا۔ ہاں، لیکن اوہ سارے اودوں غور کر رہے سی کہ یار دیکھو، ایہہ ہن اینا بدنام ہو گیا۔ ہاں، جیہڑا نا ایہہ بے غیرت جیہڑا ایکسپوز ہو گیا۔ بدنام کیوں ہو گیا؟ بدنام تے پہلے سی۔ ہاں، ایکسپوز ہو گیا۔ تے ہن جیہڑی مائی اے، ہاں، اوہ ایہدے توں تھوڑی دوری اختیار کرے گی۔ مائی نے فوراً بلا کے ایہنوں پھلاں دا گلدستہ دتا کہ بھئی واہ۔ اوہ ایہدا مطلب سی کہ مائی کہہ رہی سی کہ بھئی جو توں کر رہیا نا، اوہ میں بہت دیر پہلے کر گزری ہاں۔ ہاں، اسی دوویں اکو ای آں۔ تسی ویکھ لو، ایہناں دے ارد گرد دیکھ لو، ایہہ سارے کوئی فلم بنان والا، کوئی بنوان والا، ہاں، کوئی لائیو دیکھن والا، ہاں، پرویز رشید ورگا، سارے انکل انکل ہیگے۔ تے اپنا میاں صاحب جیہڑے نیں، ہاں، اوہ وی ایہو جیہا حساب کتاب اے، سب کنجر خاندان اے، پھلاں دا، ہاراں دا ویچن والا سسٹم اے، ہور کجھ نہیں۔ ہن سنیا کہ میاں صاحب باہر جا رہے نیں، تے اوہ گانا میں اک بنایا میاں صاحب تے، لیکن اوہ اردو چ اے۔ ہاں، اوہ میں کہندا یار، ہن پنجابی چینل اے، ایتھے میں اردو دا گانا گاندا چنگا لگدا واں؟ ہے بڑا فنی۔ اوہ میں کل اردو والا چینل جیہڑا نا ایس احمد، ہاں، اوہدے تے سویرے ریلیز کراں گا اوہ والا۔ ہاں، اوہ ہلکا جیہا اوہدا میں ٹیمپ دے دیندا تہانوں۔ اوہ سی کہ اچھا چلتا ہوں، ہاں، اچھا چلتا ہوں، گالیوں میں یاد رکھنا، میری لاڈو کا بھی ذرا تم خیال رکھنا۔ ایہہ جی، لیکن اوہ ایس احمد چینل تے سناواں گے۔ Thank you very much for watching. اللہ حافظ جی۔